تے بیوی دی کیا ذمہ داری ہے؟ اپنے خاوند دی غیر موجودگی دے اندر اپنی عزت دی حفاظت کرے، اپنے خیر خاوند دی غیر موجودگی دے اندر اپنے خاوند دے گھر دی حفاظت کرے، اپنے خاوند دی غیر موجودگی دے اندر اپنے خاوند دے مال دی حفاظت کرے، اپنے خاوند دے معاملات زندگی دے اندر اپنے خاوند دا ساتھ دے، اپنے خاوند دے رشتہ داری دے معاملات دے اندر اپنے خاوند دا ساتھ دے، اپنے خاوند واسطے تکلیف دا باعث نہ بنے، اپنے خاوند واسطے ذلت دا باعث نہ بنے، اپنے خاوند واسطے پریشانی دا باعث نہ بنے، بلکہ بیویاں تے ہونیاں چاہیے نے جویں اللہ دے نبی دیاں ازواج مطہرات سن۔ وَأَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ صلی اللہ علیہ وسلم۔ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر اللہ رب العالمین دی توفیق دے نال چند ایک باتاں بیان کرن دی سعادت حاصل ہوئی اس موضوع تے کہ عورت دی شان، عورت دا مقام بھی اعلیٰ ہے اور عورت دا کردار بھی اعلیٰ ہے۔ مزید بھی آج بھی اللہ تعالیٰ دی توفیق اور اللہ پاک دے فضل و کرم دے نال چند ایک باتاں اس حوالے نال تساں احباب دے سامنے پیش کرن دا ارادہ رکھدا۔ دعا ہے اللہ تعالیٰ تو کہ قرآن و سنت وچوں میں جو کچھ بیان کراں اللہ مجھنا چیز سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ پچھلے جمعے دے اندر اللہ دی توفیق نال یہ بات بیان کی تھی کہ عورت دی عظمت اتنی اعلیٰ ہے کہ اللہ رب العالمین دی طرفوں پیدا کرن والے خالق اور مالک دی طرفوں اس واسطے سلام دے تحفے آندے۔ جو احباب باہر تشریف فرما نے انہوں نے میں گزارش کراں گا اندر تشریف لے آؤ، باہر کوئی نہ بیٹھا ہو، جزاک اللہ، مسجد دے اندر تشریف لے کے آؤ۔ عورت دی اتنی بڑی شان ہے کہ عورت واسطے نوریاں دا سردار، فرشتیاں دا سردار، ملائکہ دا سردار جبریل امین بھی سلام دے تحفے لے کے آئے۔ عورت دی اتنی بڑی شان ہے کہ عورت واسطے اللہ رب العالمین نے اپنی فطرت دے قانون تبدیل کر دیتے۔ قرآن کریم وچوں اس دی مثال پیش کی تھی۔
اور عورت دی اتنی بڑی شان ہے کہ اللہ پاک نے اس عورت دی خاطر اپنی قدرت دے قانون تبدیل کیتے ہیں۔ اور عورت دی اتنی بڑی شان ہے کہ اس عورت دی خاطر دی عزت دے دفاع دی خاطر اللہ نے اپنا قرآن نازل کر کے خود گواہ بن گیا اس عورت دا کہ عورت پاک ہے۔ عورت دی اتنی بڑی شان ہے کہ ممبر و محراب وچ اس دا ذکر ہو رہا ہے، رب دی کتاب قرآن مجید وچ اس دا ذکر ہو رہا ہے۔ اور کردار دے حوالے نال کہ سب تو پہلے اے جڑی تبلیغ دین دی اسی اس ممبر تے کھلو کے کردے ہیں، اے ممبر سب تو پہلے اے طریقہ کس دا ہے؟ ایک عورت نے نبی علیہ السلام نو بنوا کے تحفے دیتا۔ اور جناب سیدنا حضرت مصعب ابن عمیر رضی اللہ تعالیٰ عنہ نوجوان نبی علیہ السلام دے صحابی سن، مکہ دے اندر مسلمان ہوئے، کلمہ پڑھیا، آپ نے اپنا نمائندہ بنا کے بھیجا ہجرت تو پہلے۔ نبی علیہ السلام نے ہجرت نہیں کی تھی، اپنی ہجرت کرن تو پہلے انہوں مہاجر بنایا، مصعب ابن عمیر نو جا مدینے دے یسرب جو کہ اس وقت سی اس دے حالات دا جائزہ لے، ادھر ادھر دے حالات سازگار ہون، اس تو بعد پیغام بھیجنا پھر اسی بھی آجی۔ تو حضرت مصعب ابن عمیر نے سب تو پہلے جس نے مہمان نوازی کی تھی سی وہ انصاریہ خاتون سی، انہیں او دا ایک گھر علیحدہ سی، انہیں کیا سی کھانا بھی میں تانوں دیاں کران گی تے رو بھی تسی اس میرے علیحدہ گھر دے اندر با پردہ ماحول ہے، تسی ایتھے رو، تہاڈی خدمت میں کریا کران گی، تسی دین دی تبلیغ کرنی۔ تو خواتین الحمدللہ ہر موڑ تے ہر جگہ تے اسلام دی خدمت دے اندر پیش رہی ہیں۔ جہاد دا میدان ہوئے تے پیش احد دا میدان دیکھو جتے صحابہ تلواراں چلاندے ہوئے نظر آن گے، اتھے زخمی صحابہ نو مرہم پٹی کر دیاں ہویاں خواتین نظر آن گے۔ جتے صحابہ کفار دا مقابلہ کردے ہوئے نظر آن گے، اتھے تسی تاریخ اسلام دا مطالعہ کرو، احادیث دا مطالعہ کرو، اپنی کمر دے اتے اپنی کنڈ دے اتے پانی دیاں مشکاں اٹھا کے دور تو کویاں تو پانی بھر کے صحابہ نو پانی پلاندیاں خواتین نظر آن گے۔ تاریخ اسلام دا مطالعہ کرو، جتے صحابہ جہاد دے میدان وچ پیش نظر آندے نے، جتے صحابہ کرام دے بازو کٹے، اتھے نبی علیہ السلام دیاں صحابیات دے بھی بازو کاٹے گئے۔ اور اسلام دی سب تو پہلی اسلام واسطے قربانی آپ دی صحابیہ سیدہ سمیہ نے دی تھی۔ سب تو پہلی شہیدہ، کوئی مرد شہید نہیں آیا اسلام واسطے، سب تو پہلے اپنی جان کسی نے اسلام واسطے قربان کی تھی تو ایک خاتون ہے۔ اور عورت دی اتنی بڑی شان ہے، تسی اس شان دا اندازہ لگاؤ۔ نبی علیہ السلام دی مسجد نبوی دی ایک خاتون صفائی کر دی ہوندی سی، جھاڑو پھیر دی ہوندی سی۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو نظر نہیں آئے، آپ نے فرمایا میرے صحابہ وہ عورت کتھے ہے، وہ جڑی غالباً سودا نامی بیان کیتا جاندہ ہے انہاں دا نام، بھی وہ کتھے ہے جڑی جھاڑو پھیر دی سی مسجد دے اندر؟ اللہ دے نبی وہ تے فوت ہو گئی ہے۔ آپ نے فرمایا میں دسیا نہیں، اللہ دے نبی اس لئی نہیں دسیا کیونکہ تسی آرام فرما رہے سو، فوت ہوئی ہے، اساں اس دا جنازہ پڑھا کے اس دی واسطے مغفرت دی دعا کر کے دفن کر رہے ہیں۔ اس بات تو یہی سمجھ آتا ہے کہ نبی علیہ السلام دے زمانے دے اندر اے لمبے انتظار، فلانا ہوندا پیا فلانا ہوندا پیا، ایک دن پورا انتظار، ایک رات پوری انتظار، میت نو رکھ کے جی بیٹھے نے روندے کرلاندے، فلانا آئے گا تے جنازہ ہوئے گا، فلانا آئے گا تے میت دا جنازہ ہوئے گا۔ یہ کوئی ضروری نہیں، جو ہی میت فوت ہوئی ہے او دے تجہیز و تکفین دے انتظام کرو اور اس کو دفن کر دو، جلدی تو جلدی ہونی چاہیے۔ تو نبی علیہ السلام نو صحابہ عرض کرن لگے اللہ دے نبی دفن کر رہے ہیں، نبی علیہ السلام نے فرمایا دلونی علی قبریہا۔ آپ اتوں ہی کہہ سکتے سن اللہ اس دی مغفرت فرمائے، لیکن اعزاز حاصل ہے اس خاتون نو کہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دس رہے نے کہ خاتون کوئی عام چیز نہیں، وہ دی بڑی وڈی اہمیت ہے کیونکہ وہ دین دی خادمہ سی، وہ مسجد دی خادمہ سی۔ اللہ دے نبی اس دی قبر دے اوتے تشریف لے گئے، نبی علیہ السلام نے اس جگہ تے جا کے کھڑے ہو کے وہ دے واسطے دعائے مغفرت کی تھی۔ تو یہ شان ہے عورت دی۔ اور خواتین ہر موقع تے تسی اس چیز نو غور کرو، کتنی بڑی اعلیٰ مثال ہے۔ نبی علیہ السلام ایک جنگ دے حالت احد دے میدان ہے تے ایک عورت دوڑ دی ہوئی آئی ہے، پریشان حالت دے اندر آئی ہے،
تے کہن لگی ہے کی حال ہے اللہ دے محبوب پیغمبر دا؟ جواب دیتا گیا تو اللہ دے پیغمبر دا پوچھ رہی ہے، تیرا سکا والد شہید ہو گیا۔ کہن لگی انا للہ و انا الیہ راجعون، اللہ دی مرضی سی، اللہ پاک نے لے لیا ہے، اسی بھی جانا ہے، لیکن مینوں اے دسو اللہ دے نبی دا کی حال ہے؟ راستے کسی نے دسیا تو اللہ دے نبی دا پوچھ رہی ہیں، تیرا والد دے نال نال تیرا سکا بھرا بھی شہید ہو گیا۔ کہن لگی انا للہ و انا الیہ راجعون، اللہ دی مرضی سی، اللہ نے بلا دیا ہے، الحمدللہ اللہ دے رستے تے شہید ہوئے نے نا، تسی میں نے اے دسو اللہ دے نبی دا کی حال ہے؟ دسیا گیا تو اللہ دے نبی دا پوچھ رہی ہیں، والد بھی شہید ہو گئی، سکا بھرا بھی شہید ہو گئی، تے سر دا تاج خاوند بھی شہید ہو گئی، 3 رشتے تیرے شہید ہو چکے۔ کہن لگی انا للہ و انا الیہ راجعون، اللہ دے نبی دا تو سو اللہ دے نبی دا کیا۔ راستے کسی نے خبر دیتی، اماں تیرے جگر دا ٹکڑا تیرا سکا بیٹا بھی اللہ دے راستے شہید ہو گیا ہے، کوئی دھاڑ دھوڑ نہیں، کوئی اپنی سینہ کو بھی نہیں، فوری طور تے کہن لگیاں انا للہ و انا الیہ راجعون۔ ذرا اے دسو اللہ دے نبی دا کیا ہے؟ دل وچ دین دی۔ اچھا میں تانوں ایک گل دساں، یاد رکھیا جے بزرگوں، نوجوانوں، خواتین بھی تشریف فرمان ہے، میں سمجھتا میں ایسے جمعے نو ایتھے بھی ختم کر دیا نا تے یقینی بات ہے جنہوں یہ جملہ سمجھ آ جائے نا تے اللہ دی توفیق نال انہوں دل دا سکون مل جدے دل وچ رب دی توحید رچ بس جائے نا، جدے دل وچ اللہ دی توحید آ جائے نا، ساری دنیا دی دولت ایک سائڈ تے ہوئے تے توحید دے دل وچ ہوئے، ساری دنیا دی دولت نو پیر دے نال ٹھوکر مار دیندا ہے، لیکن رب دے نال بے وفائی گوارا نہیں کرنی۔ جنوں توحید دا مزہ مل گیا، جنوں توحید دا ذائقہ نصیب ہو گیا نا، وہ ساری دنیا دیاں محبتاں قربان کر دیندا ہے۔ اور اگلی بات سنو لوگو، جدے دل وچ نبی علیہ السلام دی محبت تے آپ دا پیار آ گیا نا، جنہیں نبی پاک دی صحیح معنی اندر اتباع کر لئیے، جیدی نظر ٹک گئی ہے اللہ دی جنت تے، پھر کائنات دے سارے دکھ تے پریشانیاں انہوں کچھ بھی نہیں لگتے، بلکہ سکھ سمجھ کے انہوں قبول کردہ ہے۔ جیدی دل وچ اللہ دی محبت ہوئے تے اللہ دے سونے رسول دی محبت ہوئے۔ 4 رشتے قربان ہو چکے، والد شہید، بھائی شہید، خامند شہید، بیٹا شہید۔ اس عورت دا جواب سنو، اللہ دے نبی دی جدوں خیریت معلوم ہوئی، کہنے لگی اللہ دے نبی توہانوں ویکھ کے زندگی دے سارے غم ہی دور ہو جاندے، تسی خیریت نہ لو زندگی دے سارے دکھ ختم۔ یہ عورت کسی بھی میدان وچ پیچھے نہیں رہی۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک صحابیہ ہے جنہاں دا نام جی ام شریک رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ لوگو ام شریک رضی اللہ تعالیٰ عنہ انہاں نے کلمہ پڑھیا، اسلام قبول کیتا، مکہ پاک دے اندر اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان لے آندا، گھر والیاں پتہ لگ گیا، رشتہ داراں پتہ لگ گیا اے عورت مسلمان ہو گئی ہے، انہیں ایمان لے آندا اللہ دے نبی تے، انہاں رشتہ داراں نے انہوں گرفتار کیتا۔ لوگوں اٹھاؤ تاریخ اسلام، کڑک دی دھوپ مکے دی، سخت گرمی مکے دی دھوپ دے اندر انہوں ایک قلعہ ٹھوکیا زمین ہے، ادھروں بھی بن دیتا ہے تے ادھروں بھی بن دیتا ہے تاکہ کتے جا نہ سکے، ہاتھ بھی بننے ہوئے نے تے پیر بھی بننے ہوئے نے، دھوپتے انہوں کھڑا کر دیتا ہے، بیٹھ بھی نہ سکے لیٹ بھی نہ سکے، یہ بس دھوپتے ہی کھڑی رہے، پہاڑی علاقہ ہوئے، گرمی دی شدت ہوئے، پیران جتی نہ ہوئے، یہ وہی بندہ جانتا ہے کہ گرمی کتنی شدت والی ہوندی ہے۔ ایک دن دوسرے دن تیسرے دن جدوں انہیں گل نہیں منی انہاں دی، کلمہ نہیں چھڑیا، لوگو میں روایت دے اندر پڑھیا ہے، شہد لے آندا گیا، انہوں شہد پلا دیتا گیا،
گرمی دی حالت دے اندر بندے دا میدا بھی گرم ہوئے تے اتوں شہد پلا دیتا جائے، شہد کھوایا نہیں بلکہ زبردستی زیادہ جو زیادہ شہد پلا دیتا گیا ہے، بے ہوش ہو گئیاں نے، جو ہی ہوش آئیے پوچھن لگے کلمہ چھٹیں گی یا نہیں، بے ہوشی دی حالت سمجھ ہی نہیں سی آ رہی کی کہنی ہے، کی کہنی ہے میری قوم، کی کہنی ہے میری برادری، اشارہ کر کے کہنے لگے کیا اس اللہ نو مننے گی یا نہ بتاں نو مننے گی، اپنے ہاتھ تے انگلی دے اشارے دے نال کہنے لگی جب تک جسم دے اندر جان موجود ہے، جب تک جسم دے اندر سانس موجود ہے، اپنے رب دی توحید دے نال بے وفائی نہیں کر سکتی، اپنے رب دی توحید نو قبول کیتا ہے تے شرک دوبارہ نہیں کر سکتی، کچھ دا کچھ ہو جائے جان جا سکتی ہے لیکن اللہ پاک دی ذات دے نال کسی اور نو شریک نہیں ٹھہرا سکتی۔ 3 دن مزید بے ہوش کیتا گیا پھر بھی نہیں چھڑیا، ایتھے تے چند دن پورے معاملات علاج وغیرہ ادھروں ادھروں کر کے پتر نہیں نہ ملتا، کئی وادی بھی بڑیاں پھر دیاں ہوندے کئی دیو اسی توحید پرستاں جی تویز اتھوں لیا اتھوں لیا اتھوں لیا تویز لین ٹر پئی مینوں پتر دے گا۔ اور یاد رکھو بزرگو اس اولاد لین دی خاطر کئی خواتین مسلماناں دیاں خواتین عیسائیاں کولوں جاندیاں نے، ایسے ٹھگ باز ایسے بدبخت لوگاں کو جاندیاں نے جنہاں نوں کلمہ بھی نہیں آندا، جنہاں نوں نماز بھی نہیں آندی، جنہاں کو دور دور تو گندی بدبو آندی ہے، اے انہاں کو جاندیاں نے تویز لین واسطے، پتر مل جائے، بیٹا مل جائے، اولاد مل جائے۔ اللہ دے انبیاء تو اللہ دے نبیوں تو سیرت سیکھو، 80 سال دی عمر ہو گئی ہے اللہ نے اولاد نہیں دیتی، رب دا دروازہ نہیں چھڑیا، ایک باری شکوہ بھی نہیں کیتا اللہ میں کادا نبی ہاں، لوگ مینوں کہندے نے اولاد ہی کوئی نہیں، میں کادا نبی ہاں، ایک باری بھی نہیں آکھیا اللہ سونے میری تیری یاری کا دی ہے، 80 سال ہو گیا مینوں پتر ہی نہیں دیندا پیا، تو کلا لگا پھرنا، تیری خاطر اپنے ماں باپ چھوڑ آیا، تیری خاطر اپنا علاقہ چھوڑ آیا، سب کچھ چھوڑ آیا، ہلے بھی پتر کوئی نہیں، ایک واری بھی رب کے شکوہ نہیں کیتا، کہنے لگے اللہ منگنا پھر بھی تیرے کو ہے، دیکھ زکریا نو بوڑھا ہو چکا ہے، بال سفید ہو چکے، خود کہہ رہے اللہ حالت یہ ہو گئی ہے کہ میری بیوی پہنچ ہے بچہ جنم دے قابل نہیں، اللہ سونیا میں بزرگی دی اس حالت نو پہنچ گیا، جسم کمدا ہے تے وال چٹے سفید ہو گئے نے، اللہ سونیا بزرگی میرے اوتے چھا گئی ہے لیکن تیری رحمت بڑی وسیع ہے، اپنی رحمت فرما دے میں تیرے اگے کڑی مشکل ہے، رب نے سفید والاں والے بزرگ زکریا نو یحییٰ عطا فرمایا۔ اللہ پاک کو لو منگنا ہے، صرف عقیدہ پختہ رکھو اور یاد رکھو حیا بھی نہیں جانا چاہیے، وہ پھر آ کے آندے او بی بی چہرے تو کپڑا تے ہٹا، معاشرے سنجنے سنکی میں سنجنے سنکی میں مرشد جی پیران تو کادا پردہ، مرشد تو کادا پدرہ، مولوی صاحب تو کادا پردہ، حضرت صاحب تو ہی تے پردہ کرنا ہے۔ نبی علیہ السلام بیعت لے رہے نے صحابیات تو، ایک صحابیہ نے پردے دے تھلے ہوندی ہاتھ اگے کیتا تاکہ ہاتھ دے اتے بیعت کرا، آپ نے فرمایا عائشہ اس عورت کو کہو اپنا ہاتھ پیچھے کر لے، میں محمد کسی غیر محرم کے ہاتھ کو بھی نہیں دیکھنا چاہتا، میں کسی غیر محرم عورت کے ہاتھ کو بھی نہیں دیکھنا چاہتا، نبی کی بات کر رہا ہوں، آج دا مرشد اندر چہرہ تے بغا نظرہ سنو کتنا حیا سی نبی پاک دی صحابیات اندر، کتنا حیا سی، اللہ دے محبوب پیغمبر دی صحابی ہے جنہاں دا نام ماں جی ام خلاد رضی اللہ تعالیٰ عنہ ہے، صحیح مسلم دے اندر غالباً روایت موجود، صحیح درجے دی حدیث ہے لوگو، ام خلاد رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی صحابیہ ہے، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی مومنہ خاتون ہے، مسلمان خاتون ہے، پتہ چلیا توڑا بیٹا شہید ہو گیا ہے، توڑا بیٹا شہید ہو گیا ہے، نبی علیہ السلام دی صحابیہ با پردہ ہو کے سر کو نہ لے کے پیروں تک اپنے جسم نو ڈھانپ کے اپنے بیٹے دی میت وال جا رہی ہے، بیٹے دی میت وصول کرن واسطے جا رہی ہے، بیٹھے ہوئے لوگاں نے تبصرہ کیتا عجیب گل ہے، پتر شہید ہو گیا ہے، پتر شہید ہو گیا ہے، بیٹا قربان ہو گیا ہے،
ਇਹਨੂੰ ਪਰਦੇ ਦੀ ਪਈ ਸੀ, ਵੇਖੋ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਪੁੰਜ ਕੇ ਕਿਵੇਂ ਜਾਂਦੀ ਪਈ ਹੈ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਵਾਬ ਦੇ ਕੇ ਕਹਿਣ ਲੱਗੀ ਪੁੱਤਰ ਕੁਰਬਾਨ ਹੋ ਗਿਆ, ਹਯਾ ਤੇ ਕੁਰਬਾਨ ਨਹੀਂ ਨਾ ਹੋਇਆ। पुत्र ज़िबा हो गया, हया ज़िबा नहीं होया। बेटा कुर्बान हो चुका, हया कुर्बान नहीं हुआ। बेटा वफात पा चुका, हया फौत नहीं हुआ, हया अभी जिंदा है। मैं बात कर रहा सा लोगों, ख़वातीन ने हर मोड़ ते हर मौके ते इस्लाम दे अंदर पेश रही ने। किस तरह पेश रही ने? नबी अलैहिस्सलातु वस्सलाम दी एक और सहाबिया ते गौर करो। अल्लाह ताला दे महबूब पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी सहाबिया है जिन्हां दा नाम सैयदा अस्मा बिनते यजीद रज़ी अल्लाह ताला अन्हा है। लोगों अल्लाह दे महबूब पैगंबर दियां कई एक सहाबियात ने आपस दे अंदर एक मशवरा कीता। मशवरा करन तो बाद इन्हां आख्या सारियां नबी अलैहिस्सलाम नाल जाइए, मुनासिब नहीं। एक औरत नूं अपना नुमाइंदा बना लईए, एक औरत नूं अपनी तर्जमान बना लईए ते अल्लाह दे नबी कोलों भेज दे दियां वां ताकि वो मसला पूछ के आ जाए। इन्हां सैयदा अस्मा बिनते यजीद रज़ी अल्लाह अन्हा नूं अपना नुमाइंदा मुकर्रर कीता, अपनी तर्जमान बनाया। लोगों सैयदा अस्मा बिनते यजीद रज़ी अल्लाह ताला अन्हा नबी अलैहिस्सलातु वस्सलाम कोल आईयां। आप दे सहाबा कराम दी तशरीफ फरमाने पर्दे दे अंदर आईयां और नबी अलैहिस्सलातु वस्सलाम नूं आके अर्ज़ करन लगियां, अल्लाह दे नबी इंज ना समझिया जे कि मैं कल्ली तुर के आ गई हां। नहीं नहीं, आई ते मैं कल्ली हां लेकिन सारियां दी तर्जमान बन के आई हां। सारी खवातीन दा मुतालबा होई है, जेड़ी बात ते जेड़ा मुतालबा मैं लेके आई हां। हुण जरा गौर करिया जे लोगो, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया की कहना है? अल्लाह दे नबी एक गुजारिश है, साडे खावंद साडे मर्द, अल्लाह दे नबी तुसी मर्दां वास्ते भी नबी बन के आए हो, खवातीन वास्ते भी नबी बन के आए हो। जिवें मर्द तुहाडी इत्तबा करदे ने उंज असीं भी तुहाडी इत्तबा करदियां वां। जिवें मर्द तुहाडे वास्ते तुहाडे ते ईमान लैके आए ने उंज असां भी तुहाडे ते ईमान लिआंदा है। लेकिन मर्दां नूं हकूक ज़्यादा मिल गए ने नेकियां दे, सानू थोड़े मिले ने। आपने फरमाया किस तरह? आखन लगी अल्लाह दे नबी मर्दां दे वास्ते जिहाद भी मौजूद है, मर्दां दे वास्ते सफर भी मौजूद है। मर्द हजरात नमाज़े जुमा ते भी आंदे ने, मर्द हजरात तुहाडे नाल मुलाकात करते ने, दर्स दुरूस भी सुनते ने। हालांकि ये नेकियां साडे वास्ते नहीं, साडा भी दिल करदा है असीं ये नेकियां करिए, लेकिन असीं घरां दे अंदर महदूद हो गईयां, असीं घरां दे अंदर बंधियां होईयां। मर्द जिहाद ते जांदे ने, सानू घर विच रहना पैंदा है, असीं उन्हां दे बच्चियां दी देखभाल करदियां वां। अल्लाह दे नबी असीं उन्हां दे घर दी देखभाल करदियां वां। हुण जरा गौर करिया जे, अल्लाह दे नबी सानू दसो सानू जिहाद दा सवाब किवें मिलेगा? सानू दसो सानू दीगर नेकियां दा सवाब किवें मिलेगा? अल्लाह दे नबी साडा भी दिल करदा सानू सवाब मिले। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने एदा जवाब देने दी बजाय अपने सहाबा कराम वल वेखिया और सहाबा कराम तो एक सवाल कीता, ऐ मेरे सहाबा कराम दी जमात, क्या अज तक तुसां कोई ऐसी औरत वेखी है जिहड़ी दीन दे मामले च इतना खूबसूरत ते बेहतरीन सवाल करने वाली होवे? क्या अज तक तुसां कोई इतनी अच्छी औरत वेखी है जिहड़ी दीन दी वजह तो इतना बेहतरीन अंदाज सवाल करने वाली होवे? सहाबा कराम अर्ज़ करन लगे, नहीं अल्लाह दे पैगंबर, अज तो पहले ते ऐसा बेहतरीन सवाल करने वाली खातून असां नहीं वेखी। हुण नबी अलैहिस्सलाम ने फरमाया, आसमा जेड़ा सवाल तू लेके आई है सोने दा जवाब, जे तुहाडे खावंद जिहाद ते जांदे ने, जे तुहाडे खावंद जुम्मियां जांदे ने, जे तुहाडे खावंद ईदैन ते जांदे ने, जे तुहाडे खावंद जनाज़ियां च जांदे ने, जे तुहाडे खावंद खर्च करदे ने ते तुसीं उन्हां तो बाद उन्हां दे घर दी रखवाली करदियां जे, तुसीं उन्हां तो बाद उन्हां दे बच्चियां दी देखभाल करदियां जे, तुसीं उन्हां तो बाद उन्हां दे घर दे मामलात नूं संभालदियां जे। और तीसरी बात
بات آپ نے فرمائی تسی اپنے خاندان دے استحکام تے مستحکم تے مضبوط ہونے چ ساتھ دینیاں جے تے پھر سن لو جیڑیاں نیکیاں دا تو ذکر کیتا ہے کہ ساڈے گھر والیاں نو یعنی مرد حضرات نو حاصل نے تے سانو نہیں مل رہیاں جے تسی واقعی طور تے انہاں دی غیر موجودگی وچ انہاں دے گھر دا خیال کردیاں جے انہاں دے بچیاں دی رکھوالی کردیاں جے تے خاندان دے مضبوطی دے اندر جے تسی واقعی انہاں دا ساتھ دے دیا جے او جہاد کردے نے جتنا جہاد دا ثواب انہاں نو ملے گا انہاں دے برابر تانوں ملے گا او جنازے تے جاندے نے جتنا جنازے شرکت کرن دا ثواب انہاں نو ملے گا اتنا ہی تانوں ملے گا جتنا دیگر نیکیاں دا ثواب انہاں نو ملے گا اتنا ہی تانوں ملے گا باقی رہا عبادات دے اندر حاضری دا مسئلہ اللہ پاک نے تانوں جمعے چ آن تو روکیا نہیں بلکہ آیا کرو اجازت دیتی ہے اللہ نے تانوں نمازاں چ آن تو روکیا نہیں بلکہ آیا کرو اجازت دیتی ہے اللہ پاک نے تانوں عید چ آن تو روکیا نہیں بلکہ اجازت دیتی ہے آیا کرو اے دے اندر کوئی حرج نہیں لیکن چند ایک شرائط نے کیا شرائط نے با پردہ ہو کے آنا سفر اگر دور دے تے ظاہری بات ہے غیر محرم دے نال سفر نہیں کرنا اپنے محرم رشتے نال لے کے آنا کتنیاں بڑیاں آسانیاں نے خواتین واسطے کتنیاں بڑیاں بلکہ میں سوکھا کرن لئی نا بات نو آسان کرن لئی چار چیزاں سمجھا دینا عورت دے چار رشتے ہوندے نے عورت دے چار روپ ہوندے نے عورت دے چار طریقے ہوندے نے عورت دے چار درجے ہوندے نے ان سمجھ لو کہ عورت دیاں چار تقسیماں دے حوالے نال عورت چار حصے تقسیم ہے کسی جگہ تے عورت بطور بیوی ہوئے گی کسی جگہ تے عورت بطور ماں ہوئے گی کسی جگہ تے عورت بطور بہن ہوئے گی اور کسی جگہ تے عورت بطور بیٹی ہوئے گی ماں ہے تے دا وکھرا شان ہے اور وکری ذمہ داری ہے بیوی ہے تے دا وکھرا شان ہے وکری ذمہ داری ہے عورت اگر بہن ہے تے وکھرا شان اور وکری ذمہ داری ہے اور اگر عورت بیٹی ہے تے وکری شان اور وکری ذمہ داری ہے بطور بیوی مثال لے لینے ہیں کیونکہ خاوند بیوی تو گھر دا آغاز ہوتا ہے بطور بیوی عورت دی مثال لے لینے ہیں کہ عورت نو بطور بیوی اسلام نے کیا کیا بلکہ عورت نو تے اسلام نے ڈھیر ساریاں رعایتاں دتیاں یعنی گواہی دے معاملے دے اندر ایک خاتون نہ دے دو گواہی یعنی کسی اور عورت نو نال ملا سکتی اپنی معاملت واسطے گواہی دے معاملے چ اسی طرح حج دا موقع ہے حج مرد حضرات جڑے صاحب حیثیت نے انہاں واسطے فرض اور ضروری اور لازمی ہے لیکن عورت واسطے جب تک محرم رشتہ نال نہ ہوئے اتنی دیر تک فرض نہیں ہے روزیاں دی واری آ جائے مرد حضرات واسطے روزے ضروری نے لیکن عورت دے واسطے اگر ایام آ گئے نے مخصوص ایام خواتین جان دیاں نے انہاں واسطے ڈھیل دے دیتی گئی تسی چھوڑ دو سال ایک ایک کر کے رکھ لو لگاتار رکھ لو گنتی کر لو سال دے اندر جویں مرضی رکھ لینے نے تعداد پوری کر لینی تسی آپ سوچ لو ایام مخصوص جو کہ ہر ماہ خواتین دے ہوندے نے او دے اندر نماز دے معاملے عورت نو چھوٹ دیتی گئی وہ نمازاں نہ پڑھے انہاں دناں دیاں نمازاں معاف نے دوبارہ لوٹان دی بھی ضرورت نہیں ڈھیر سارے اسی طرح عورت دے اوتے گھر دی کفالت دی کوئی ذمہ داری نہیں یعنی بچیاں دا نان نفقہ کیویں پورا کرنا ہے عورت دی کوئی ذمہ داری نہیں مرد دی ذمہ داری ہے ڈھیر سارے معاملات دے اندر عورت نو چھوٹ دیتی گئی ہے لیکن جتھے عورت نو شان اور حق دیتا گیا ہے او دے نال نال او دی ذمہ داری بھی اسلام نے مقرر کر دی تھی پیچھے جو میں پچھلے جمعے اور آج دے جمعے دے شروع جو بیان کیتا ایک مجموعی طور تے ذمہ داری سی لیکن ہن فردن عورت دی کیا ذمہ داری ہے اس حوالے نال چند ایک باتاں اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث خیرکم لأہلیہ بطور بیوی حقوق کیا نے عورت دے بطور بیوی کیا کیا حق اور کیا کیا ذمہ داریاں نے ساڑھے واسطے عورت دے بارے حضرات دیوگار آپ نے فرمایا خیرکم لأہلیہ تو اڈے وچوں سب تو زیادہ بہترین بندہ ہوئے سب تو زیادہ اچھا بندہ ہوئے سب تو زیادہ چنگا بندہ ہوئے
خیرکم لأہلی، جڑا اپنے اہل واسطے اچھا ہے، جڑا اپنی بیوی واسطے اچھا ہے، جڑا اپنی گھر والی واسطے اچھا ہے۔ اللہ دے پیغمبر نے فرمایا وَأَنَا خَيْرُكُمْ لِأَهْلِي، میں تواڈے واسطے تواڈے وچوں سب تو زیادہ بہتر ہاں اپنے گھر والیاں دے معاملے دے اندر، اپنیاں گھر والیاں دے معاملے دے اندر، یعنی میں اپنیاں بیویاں دے نال انصاف بھی کرنا، میں اپنیاں بیویاں دے معاملے دے اندر اچھائی دا برتاؤ بھی کرنا، میں اپنیاں بیویاں دے حق حقوق بھی ادا کرنا۔ الحمدللہ اللہ دے نبی کی فرما رہے ہیں جویں میں تانوں کہہ رہے ہاں تواڈے وچوں بہتر ہوئے جڑا اپنے گھر والیاں واسطے بہتر ہوئے۔ آپ نے فرمایا میں بھی اپنے گھر والیاں واسطے بہتر ہاں، یعنی پہلے اس بات تے میں خود عمل کر رہے ہاں اور پھر اپنی امت دے لوگاں نوں تعلیم دے رہے ہاں۔ عورت تہاڈی بیوی ہے، اسلام نے حق بیان کیتا ہے جو خود کھاندے ہو اپنی بیوی نوں کھلاؤ، جیسا خود پہندے ہو ایسا اپنی بیوی نوں پہناؤ، جیسا خود پیندے ہو ویسا اپنی بیوی نوں پلاؤ۔ اللہ دے نبی نے حق بیان کیتے نے، اپنی بیوی دے چہرے تے نہیں مارنا۔ اللہ دے نبی نے بیوی دے حق بیان کیتے نے، لوگوں اپنی بیوی نوں آر نہیں دلانی، اپنی بیوی دے پیچھے خاندان دے بارے گالیاں نہیں بکنیاں اور اپنی بیوی نوں تانے نہیں دینے، خود اپنی بیوی نوں گالیاں بھی نہیں دینیاں۔ ایک گھٹیا حرکت ہے لوگوں، تواڈے وچوں سب تو زیادہ بہترین بندہ ہوئے جڑا اپنی گھر والی واسطے بہتر ہے، اپنی گھر والی نوں گالاں دین دی بجائے دعاواں دیا کرو، اپنی گھر والی نوں تانے دین دی بجائے انہاں دیاں خوبیاں بیان کریا کرو، اچھائیاں بیان کریا کرو، چنگائیاں بیان کریا کرو۔ تے بیوی دی کیا ذمہ داری ہے؟ اپنے خاوند دی غیر موجودگی دے اندر اپنی عزت دی حفاظت کرے، اپنے خیر خاوند دی غیر موجودگی دے اندر اپنے خاوند دے گھر دی حفاظت کرے، اپنے خاوند دی غیر موجودگی دے اندر اپنے خاوند دے مال دی حفاظت کرے، اپنے خاوند دے معاملات زندگی دے اندر اپنے خاوند دا ساتھ دے، اپنے خاوند دے رشتہ داری دے معاملات دے اندر اپنے خاوند دا ساتھ دے، اپنے خاوند واسطے تکلیف دا باعث نہ بنے، اپنے خاوند واسطے ذلت دا باعث نہ بنے، اپنے خاوند واسطے پریشانی دا باعث نہ بنے، بلکہ بیویاں تے دی ہونیاں چاہیے نے جویں اللہ دے نبی دیاں ازواج مطہرات سن، بلکہ بیویاں تے دی ہونیاں چاہیے نے جویں ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا سن۔ اللہ دے نبی وفات دے کئی سال بعد بھی خدیجہ نوں یاد کر کے رو پیندے ہوندے سن، خدیجہ نوں یاد کر کے دکھی ہو جاندے ہوندے سن۔ وفات تو کئی سال بعد بھی اللہ دے نبی فرماندے سن لوگوں خدیجہ تے خدیجہ ہی سی۔ اللہ دے نبی وفات دے کئی سال دے بعد بھی خدیجہ دیاں سہیلیاں ول تحفے بھی بھجواندے ہوندے سن، قربانی کردے سن تے ماں جی خدیجہ دیاں سہیلیاں دے گھر گوشت بھجواندے ہوندے سن۔ اللہ دے نبی کوئی بھی دعوت کردے سن، ماں جی خدیجہ دے عزیز و اقربان بھی تے یاد رکھدے ہوندے سن، کیوں جو بیوی ایسی خوبصورت بیوی سی، ہر موقع تے اللہ دے نبی دا ساتھ دیتا۔ جدوں نبی علیہ السلام دے نال نکاح ہویا لوگوں، اللہ دے محبوب پیغمبر دی گھر والی مالدار خاتون نے، دولت مند خاتون نے، امیر ترین خاتون نے، لیکن کبھی بھی اللہ دے نبی نوں تانا نہیں دیتا میرے پیسیاں تے تسی چل رہے ہو، میرے پیسیاں تے تواڈے گھر دا نظام چلدا رہے ہے، دولت میں لے کے آئی ہوں، پیسے میں لے کے آئی ہوں۔ نہیں نہیں لوگوں، جدوں بھی کوئی دکھ تے مصیبت آئی ہے اللہ دے نبی دا ساتھ دیتا ہے، جدوں بھی کوئی پریشانی آئی ہے اللہ دے نبی دا ساتھ دیتا ہے۔ پہلی وہی دا موقع ہے اللہ دے نبی اپنے گھر دے اندر آئے تے گھر دے اندر پریشان نے، حدیث دے الفاظ نے اللہ دے نبی کہہ رہے نے خشیت علی نفسی، خدیجہ مینوں اپنی جان دا خطرہ لگا ہویا ہے، مینوں اپنی جان دا ڈر لگا ہویا ہے۔ سیدہ خدیجہ کہنے لگیاں پریشان نہ ہو میرے سر دے تاج، ٹینشن نہ لو میرے سر دے تاج، واللہ لا یخزیک اللہ ابدا، میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہی ہوں تانوں کچھ بھی نہیں ہون لگا، میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہی ہوں تانوں کوئی پریشانی ٹینشن کدی لے گئے ہو اللہ تانوں ضائع نہیں کرے گا، اللہ تانوں ہلاک نہیں کرے گا، اللہ تانوں کدی بھی ضائع نہیں ہون دے گا۔ کیوں؟ انک لتصل الرحم، اللہ دے نبی پریشان سن، نبی علیہ السلام دکھی سن، بیوی نے کیسا کردار ادا کیتا ہے لوگوں، اپنے خاوند نوں حوصلہ دیتا ہے، اپنے خاوند دا سہارا بنی ہے، اللہ دے نبی نوں آ کے حوصلہ دیتا ہے۔ بیوی اس طرح دی ہونی چاہیے ہے، خاوند دے مال دی بھی حفاظت کرنی ہے، اپنی عزت دی بھی حفاظت کرنی ہے،
اپنے گھر دی بھی حفاظت کرنی ہے اور ہر مشکل تے مصیبت دے مرحلے دے اندر اپنے خاوند دا ساتھ دینا ہے۔ ساڑیاں خواتین تے تانے مار مار گلہ تیری اماں ہے ہی انجے جیونی نہیں دی مینوں، تیرا ابا ہے ہی انجے، میں تے آ کے ایتھے زندگی عذاب بن گئی، یا ابے نو گھر رکھ یا مینوں رکھ، اے بیوی نہیں اے تے کوئی ڈین ہے جیڑی اپنے سکے والد نو گھروں کڈاؤندی ہے، جس والد نے انہوں گھر بنا کے دیتا ہے۔ اپنیاں جڑیاں پچھلے اپنے بھرا دیاں گھر والیاں نے نا انہاں دے بارے کی سوچ ہوندی ہے دی میریاں جڑیاں بھابیاں نے نا وہ تے میرے ابے تے میری اماں دی انج خدمت کرن تے پیر دھو دھو کے پیندیاں رہن تے تو پیویں تے ادھر انج ہوے۔ اے باپ دی جگہ تے ہے، ساس ماں دی جگہ تے ہے، اس نو باپ دا درجہ دینا ہے اور سس نو ماں دا درجہ دینا ہے، ادب کرنا ہے، احترام کرنا ہے۔ اور اپنے خامن دے کول یاد رکھیا جے تسی فرمائش کر سکدیاں جے خواتین تشریف فرمان، کوئی حرج نہیں، لیکن اگر تواڈے خامن دے کول حالات اچھے نہیں، کوئی ایسا مسئلہ ہے تو کوئی مسئلہ نہیں، جڑیاں عقل مند تے سیاںیاں بیویاں ہوندیاں نے نا اوکھے سوکھے وقت دے اندر اپنے خامن دا ساتھ دیندیاں نے، زندگی بھر وہ خامن اپنی بیویاں نو بھول نہیں سکدی، حوصلے دیندیاں نے۔ نبی علیہ السلام اللہ پاک نے قرآن نازل کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم تے، حضرت ابراہیم علیہ السلام بادشاہ دی بیٹی ہے، بادشاہ دی بیٹی سیدہ سارہ، حضرت اسماعیل دی ماں ایک بادشاہ دی شہزادی بیٹی سی، حضرت ابراہیم نو تحفے دیتی، اپنا باپ چھوڑ کے آئی، اپنا خاندان رشتہ دار اعزاء و اقربا چھوڑ کے آئی، ناز نخریاں نال پلن والی بیٹی ابراہیم اکیلا چھوڑ کے جا رہے ہیں، چھوٹا جا بچہ ہے اور بھی دے کے جا رہے ہیں، بچہ نہیں سٹ دیتا، اپنا بچہ لے جا، میں تیری کو ذمہ دار ہوں، اپنا بچہ آپ سنبھال، کوئی ایسا تانا نہیں ماریا، بس یہی پوچھے ابراہیم سانو کس بنیاد تے ایتھے چھوڑ کے جا رہے ہو؟ ابراہیم بولے نہیں، خود بھی پوچھا رب دی مرضی نال چھوڑ کے جا رہے ہو؟ جی رب دی مرضی نال چھوڑ کے جا رہے ہوں۔ کہنے لگیاں پھر پریشان نہ ہو ابراہیم، ساڑھے بارے کوئی ٹینشن نہ لے آجے، جی اللہ دی مرضی نال چھوڑ کے جا رہے ہو، میرا رب تے ایمان ہے، سانو اللہ کبھی ضائع نہیں کرے گا۔ میں خواتین نو گزارش کرانگا کبھی رب کے فیصلوں پہ بھی راضی رہا کرو، کدی اللہ دے فیصلے ہوندے نے انہاں تے راضی رہا کرو، اللہ جے تیرا فیصلہ انجی ہے تے میں راضی ہوں، اللہ جے تیری تقسیم انجی ہے تے میں تیری تقسیم تے راضی ہوں، پھر ویکھ اللہ دی رحمت نازل ہوندی۔ اچھا ناراض ہو کے بھی کی کر لینا ہوندا، شکوے کر کے بھی کی کر لینا ہوندا، پورے محلے نو اپنے دکھڑے سنا کے بھی کی کر لینا، ہونا تے وہی ہے نا جو رب نے کرنا ہے، ہوگا تو ویسے ہی جیسا رب کرے گا۔ لہذا بیوی نو چاہیے اپنے خاوند دا ہر موقع تے ساتھ دے۔ وقت نہیں کہ میں تفصیلاً کچھ عرض کراں، سیدنا حضرت ابو طلحہ دا واقعہ مشہور واقعہ تواڈے سامنے موجود ہے۔ ابو طلحہ آئے، بیٹا وفات پا چکے، پوچھیا میرے بیٹے دا کیا حال ہے؟ کہنے لگیاں پہلے تو زیادہ بہتر ہے، کیونکہ پہلے بیماری اندر سی، ہن فوت ہو چکا ہے، بیماریاں تو چھوٹ مل چکی ہے، پہلے سے بہتر ہے۔ ساری رات گزاری، صبح دے وقت دسیا میرے سر دے تاج تہاڈا بیٹا رات دا ہی فوت ہو گیا سی، اللہ دے نبی نو دس دیا جے، اللہ دی امانت سی، اللہ نے واپس لے لئی۔ ایسا صبر آندیاں ہویاں پریشانی تے دکھ، پورے محلے سارا دن دے نا دکھڑے کٹھے کر کے بیٹھی ہوندی ہے، خامد کام کار کر کے باہر آئے گا، سارے دکھ دیاں لسٹ بنا کے سامنے، تیری ماں نے اج انجا کے، بہن نے انجا کے، فلانے نے انجا کے، فلانے نے انجا کے، پوری لسٹ بنا دے۔ میں گزارش کراں گا اپنے اندر صبر لے کے آؤ، اللہ پاک دا شکر لے کے آؤ۔ خواتین نو گزارش کراں تواڈی بڑی شان جے، لیکن المرأۃ الصالحہ پہلے بنو، نیک پہلے بنو، تواڈی بڑی عظمت ہے، اپنی عظمت نو سمجھو۔ اسلام نے تانوں برابر دے حقوق دیتے نے، اسلام نے کدی مردیاں تو ود کے تانوں حقوق دیتے نے، لیکن کدوں جدوں المرأۃ الصالحہ بنو گی، شاکرہ بنو گی، رب دا شکر ادا کرنے والی بنو گی، اللہ بڑی عزت دے گا۔ اور بڑی بڑی خواتین گزریاں نے، یاد رکھنا جنہاں اپنے خاوند دا اوکھے مرلے ساتھ بھی دیتا ہے تے اپنے خاوند دی ہدایت دا ذریعہ بھی بنیاں نے۔ ماں جی ام حکیم رضی اللہ تعالی عنہ، انہاں دا واقعہ پڑھو، ابو جہل دی نو ہے،
ابو جہل دے بیٹے سیدنا حضرت اکرمہ بن ابی جہل رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے صحابی نے، انہاں دی بیوی ہے، خاوند اپنی بیوی نو چھوڑ کے نس گیا یمن دے علاقے جدو مکہ فتح ہویا، دوڑ گیا، انہاں کلمہ پڑھ لیا نبی علیہ السلام دا، ماں جی ام حکیم رضی اللہ عنہ نبی پاک دی صحابیہ بن گئیاں نے، جدو کلمہ پڑھیا نا کہن لگی اللہ دے نبی پاویں میرا سر دا تاج خاوند مینوں چھڈ کے نس گیا لیکن بندہ چنگا ہے، تسی مینوں اجازت دیو میں لے کے آنی ہاں، اسلام قبول کر لے گا۔ وفا ہوے تے ایسی خاتون دی یمن دا سفر کیتا، خاوند دے نال ملاقات ہوئی، پوچھا کہ میرا خاوند کتھے ہے اکرمہ؟ اکرمہ کول گئیاں، کہن لگیاں میں نبی علیہ السلام نو سفارش کران گی، اللہ دے نبی تیرے پچھلے سارے ظلم معاف کر دے گا۔ اکرمہ اللہ دے نبی دا کلمہ پڑھ اور مسلمان ہو جا۔ اکرمہ مسلمان ہوئے ایک بیوی دی دعوت تے، اکرمہ نبی پاک دا صحابی بنے اپنی بیوی دی دعوت تے، بیوی دا کردار ہوئے ایسا کہ اپنے خاوند دی زندگی تبدیل کر دے وے، اپنے خاوند دی زندگی بدل کے رکھ دے وے، قرآن دا مطالعہ کر بڑا سہارا اور آسرا ملے گا۔ نبی علیہ السلام دی صحابیہ، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحابیہ ماں جی ام سلیم دا واقعہ دیکھو، جدو اللہ دے نبی دا کلمہ پڑھیا خاوند کافر ہے، کلمہ نہیں پڑھ رہا، علیحدگی کر لی ہو دیتا، وہ مکے رہ گیا مالک تے اپنے پتر چھوٹے نہ لے کے مدینے آ گئی ہجرت کر کے۔ اور انہاں دی ہجرت دا واقعہ دساں لمبی تفصیل ہے، کتنی دیر انہاں نو قید اور گرفتار کیتی رکھیا گھر والیاں نے، نہیں جان دینا ام سلیم نو، چھوٹا جا معصوم بچہ ہے، دات کے کھو کے لے گئے نے، اے ساڈے پتر دا اسی نو نہیں جان دینا۔ ماں جی ام سلیم رضی اللہ تعالی عنہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحابیہ، خاوند کافر ہے، ہن غور کرنا، اللہ دے محبوب پیغمبر دے کول آئیاں، نبی علیہ السلام نو اپنا بیٹا تحفے دے اندر پیش کیتا، اللہ دے نبی ان ابنی انیس، ایک چھوٹا جا میرا بیٹا انس ہے، پیار تو انیس کہنیاں، اللہ دے نبی اتیتو کا بھی میں انہوں توڑے کول اس وجہ تو لے کے آئیاں تاکہ توڑی خدمت کردہ رہے، توڑی خدمت کرے گا ایدی اچھی تربیت ہوئے گی۔ اور میرا غور کرنا لوگو، ماں جی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نو حضرت ابو طلحہ نے پیغام نکاح بھیجیا لوگو، جو کہ اس وقت مسلمان نہیں سن، کافر سن، کفر دی حالت دے اندر انہوں پیغام بھیجیا کہ میں تیرے نال شادی کرنا چاہنا، نکاح کرنا چاہنا، تیرا کیا خیال ہے؟ ماں جی ام سلیم دا جواب سنا لگا، ماں جی ام سلیم کہنے لگیاں تو کافر ہے تے میں مسلمان ہاں، تو بتاں دی پوجا کرن والے تے میں رب دی عبادت کرن والی ہاں، تیرا میرا نکاح نہیں ہو سکتا۔ دولت دا کوئی مسئلہ نہیں، پیسے دا کوئی مسئلہ نہیں، زمین دا کوئی مطالبہ نہیں، گھر دا کوئی مطالبہ نہیں، رہائش دا کوئی مطالبہ نہیں، ایک کوئی مطالبہ ہے کہ تو مسلمان ہو جا، حق مہر بھی نہ دیویں کوئی مسئلہ نہیں، دولت بھی نہ دیویں کوئی مسئلہ نہیں، میں اپنا حق ویر بھی معاف کر دینی ہوں، سارے حق حقوق معاف کر دینی ہوں، ایک کو گزارش ہے کہ تو مسلمان ہو جا، اللہ دے نبی دا کلمہ پڑھ لے، رب دی توحید تے ایمان نیا، میں تیرے واسطے نہیں، میں تیرے نال نکاح کرنے واسطے تیار ہوں۔ لوگوں ماں جی ام سلیم او صحابیاں نے اللہ دی زمین تے جنہاں دی نکاح دا حق مہر سی جڑا او حضرت ابو طلحہ دا ایمان مقرر پایا، انہاں ایمان قبول کیتا، مسلمان ہو گئے، انہوں نے نال نکاح کر لیا۔ لوگوں شادی ہوئی ہے اسلام دی بنیاد تے، خاوند نو ہدایت ملی ہے عورت دی دعوت تے، خواتین اگر اپنے مقام نو سمجھن، اللہ پاک نے انہاں نو بڑی شان دیتی ہے، انہاں نو بڑا مقام دیتا ہے۔ عورت بطور بیوی ہوئے تے اپنے خاوند دی عزت دی حفاظت کرے، اپنے خاوند دے گھر دی حفاظت کرے، اپنی عزت دی حفاظت کرے، نمازاں پڑھتی رہے، اپنے خاوند دی اطاعت کرتی رہے، اور عورت اگر بیوی ہوئے تے روزے بھی رکھتی رہے، خاوند دی اطاعت کرتی رہے، نمازاں پڑھتی رہے، اپنی عزت دی حفاظت کرتی رہے۔ نبی پاک نے فرمایا چار کام میں کر لوے، چار کام میں کر لوے، انہاں چار کاماں دی وجہ تو اللہ جنت دے 8 دروازے کھول دیندا ہے، جڑے دروازے جو دل کرے داخل ہو جاتے۔ اور ماں جی ام سلیم او صحابیہ نے غور کرنا جنہاں نے نکاح کیتا حضرت ابو طلحہ نال کہ دی وجہ تو ایمان دی وجہ تو، کوئی حق مہر نہیں، اے واحد صحابیہ نے
صحابیات وچوں جنہاں دے قدماں دی آہٹ اللہ دے نبی اللہ دی جنت سن کے آئے سن حضرت بلال دے قدماں دی آہٹ مرد صحابہ وچوں جنت سن کے آئے سن ماں جی ام سلیم زمین تے چل دیاں سن انہاں دے قدماں دی آواز رب دی جنت سنائی دے رہی شان ملدا ہے مقام ملدا ہے کدوں جدوں نمازی ہوئے پرہیزگار صالحہ خاتون ہوئے تے اپنے گھر والے دی فرما بردار ہوئے اور عورت دا دوسرا روپ ہے دوسرا درجہ ہے بطور ماں دا کردار بھی اعلیٰ ہونا چاہیے بطور ماں عورت دا کردار سونا ہونا چاہیے تین حقوق دیتے نے تینوں سب تو پہلے ماں ہون دی وجہ تو پہلا حق بھی تیرا دوسرا حق بھی تیرا تیسرا حق بھی تیرا چوتھا حق باپ دا ہے ماں ہون دی وجہ تو حقوق دیتے نے تے اوتھے ہی بطور ماں تربیت دی ذمہ داری بھی لگائیے بچہ پیدا ہوندہ ہے نا خالی کاغذ دی طرح ہوندہ ہے اے خالی کاغذ ہے نا خالی کاغذ دی طرح ماں جو کہیں دیئے ماں جو کر دیئے ماں جو بول دیئے او ہوئی بچے دے ہوتے نقش ہندہ رہندہ ہے ہیلو ہائے دی بجائے السلام علیکم سکھا ویلکم دی بجائے اہلاً و سالن سکھا تھینک یو دی بجائے جزاکم اللہ خیرن کثیرہ سکھا اسلام دی بنیادی تعلیم دے اپنے پتر نو تیرے تے تربیت دی ذمہ داری ہے میں پچھلے جمعے بھی لوگوں گزارش کی تھی اسی ظلم کرنے ہاں سارا دین سکھ دے اسیاں تے تربیت عورت نے کرنی عورت نو دین سکھاؤ جمعہ تے لے آیا کرو دروس وچ لے کے جایا کرو کانفرنس وچ لے کے جایا کرو جتھے باپردہ ماحول ہوئے اپنی خواتین نو لے کے جایا کرو اور اسلامی کتاباں اپنی خواتین نو لے کے دیو میری گھر والی یہ دا مطالعہ کر ایتھے تے ماما پتہ فلانے دا منڈا نا ایڈی سونی انگریزی بول لیندا میرے منڈے نے تے ہوندا ہی کچھ نہیں فلانا دا منڈا ویکھ ایڈی سونی اردو بول لیندا میرے منڈے نے تے پنجابی بھی سونی نہیں ہوندی کیڑی ضرورت ہے اردو تے پتہ نہیں انگریزیاں بولن دی اینو لا الہ الا اللہ سکھا اینو محمد الرسول اللہ سکھا اینو ادب تے احترام سکھا اینو اج دیاں ماواں بچے جننا جان دیاں نے بچیاں دی تربیت کرنا نہیں جان دیاں بچیاں دی ذہن سازی کرنا نہیں جان دیاں ورنہ ماواں ویکھو جنہاں اپنے بچیاں دیاں تربیتاں کیتیاں نے قربان جاواں انہاں ماواں تو اللہ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی صحابی آئے لوگوں غور کرنا اللہ دے نبی دی صحابی آئے اور صحابی دی بیٹی ہے صحابی دی بہن ہے حضرت صحابی دی بیوی ہے صحابی دی ماں ہے اتنی بڑی اعلیٰ عورت ہے جنہاں دا نام سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ انہاں دا بیٹا عبداللہ بن زبیر نبی پاک دا صحابی ہے انہاں دا خامد حضرت زبیر نبی پاک دا صحابی ہے انہاں دا بھائی حضرت عبد الرحمن ابن ابی بکر نبی پاک دا صحابی ہے انہاں دی بہن حضرت عائشہ نبی پاک دی صحابی ہے انہاں دا والد جناب سیدنا ابو بکر نبی پاک دا صحابی ہے انہاں دا دادا جناب سیدنا ابو قحافہ نبی پاک دا صحابی ہے انہاں دی دادی نبی پاک دی صحابی ہے صحابیت دا خاندان ہے لوگو سیدہ اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ غور کرنا لوگوں حجاج بن یوسف دا دور ہے حجاج بن یوسف ظالم حکمران گزریا انہیں ظلم کیتا جناب سیدنا عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ تے بیٹے نے ماں نو خط لکھ کے پیغام بھجوایا اماں جان صلح کرن واسطے تیار ہے تے وہ کہندے اپنے موقف تو پھر جا اماں جان تہاڈا کیا خیال ہے ماں جواب دین لگی پتر ذلت میں صلح نالوں شہادت دی موت میں تیرے واسطے زیادہ پسند کرنی ہوں اپنی جان دے دیوی لیکن اللہ دے نبی دے دین تے کمپرومائز نہ کری اپنی جان قربان کر دینی لیکن اصولاں تے کمپرومائز نہ کری اے ماں جان دیاں نے کہ اولاد نو جان دی قربانی کہن دا جان دی قربان کر دین دا حکم دینا کتنا مشکل ہوندا ہے ایک ماں واسطے پتر اپنی جان قربان کر دیوی لیکن دین دے تے کمپرومائز نہ کری غور کریا جے لوگو حضرت عبداللہ بن زبیر دی ماں نے ایسی تربیت کی تھی قربان ہو گئے اللہ دے دین تو شہید ہو گئے اللہ دے دین تے حضرت جناب عبداللہ بن زبیر
زبیر رضی اللہ عنہ حجاج بن یوسف کہنے لگا ایدی میت نو لٹکا دیو ایدی میت نو اتھے بڑی محل دے اتے لٹکا دیو تاکہ عبرت دا نشان بن جائے ماں آئیے لوگو ماں اپنے بیٹے دی میت نو ویکھ کے کہنے لگی میرا پتر ہلے سوار دا سواری تو اتران دا بھلا وقت نہیں ہویا میرا پتر میں تے اتے خوشاں اگے کھڑاؤندہ سے اگے کھلوندہ سے تے نیچے نہیں سے مہندہ بلکہ ممبر تے کھلوندہ سے آج ممبر تو اتر کے سولی تے کھلوتا ہے میں پھر بھی تیرے اتے راضی ہاں ممبر تے کھلوندہ سے تے دین بیان کردہ سے آج سولی تے کھلوتا ہے تے دین دی وجہ تو کھلوتا ہے بیٹا میں تیرے اتے راضی ہاں حضرات دی وقار اپنی اولاد دی سونی تربیت کرو اپنی اولاد دی چنگی تربیت کرو اپنی اولاد دی بہترین تربیت کرو خواتین نو آکھاں گا اپنی اولاد نو میوزک دی بجائے اپنی اولاد نو قرآن سکھایا کر اپنی اولاد نو پہلیاں دی بجائے اپنی اولاد نو صحابہ دے واقعات سنایا کر نبی پاک دی اتباع دی ترغیب دیا کر اے بچے ٹھیک ہون گے چور نہیں بنن گے ڈکیت نہیں بنن گے ظالم نہیں بنن گے زانی تے بدکار تے شرابی نہیں بنن گے بے ادب تے گستاخ نہیں بنن گے اپنے بچیاں دی چھوٹے ہوندیاں تو تربیت کرو کیویں دی تربیت کرنی چاہیے لوگوں غور کریا جے میں صحابہ وچوں مثال دے چکا ایک مثال نبی پاک دے صحابہ کرام تو بعد ائمہ وچوں ہی دے دیاں جڑے دین دے امام بنے نے اے وی تے ماواں دی تربیت نال بنے نے امام احمد ابن حنبل رحمہ اللہ جنہاں ایک کتاب مسند احمد لکھی ہے لوگوں 40,000 دے قریب حدیث اس مسند احمد دے اندر مشہور نے لوگاں نہ کہنے لوگوں تمام صحیح روایات اور تمام نبی علیہ السلام دیاں احادیث جڑیاں کسے کتاب وچوں نہ پئی ملدیاں ہون تانوں اس مسند احمد وچوں مل جان گیاں اتنی بڑی صرف ایکو کتاب اور بھی کئی کتاباں لکھیاں 40,000 تے مشتمل احادیث تے مشتمل ایک کتاب لکھی لوگ مسند احمد لیکن غور کرنا کتنے بڑے شان والے امام پیدا ہوئے تے یتیم ہو گئے پیدا ہوئے تے فوت ہو گیا بابا اور ماں نے تربیت کی دی ہے حضرت احمد ابن حنبل فرماندے نے میں 10 سال دا ساں تے میں حافظ قرآن پڑھ چکا ساں میں 10 سال دا ساں تے اللہ دے قرآن مکمل حفظ کر چکا ساں کنے حفظ کرایا ہے میری ماں نے مینوں حفظ کرایا ہے احمد ابن حنبل فرماندے نے گھر دے پردے دی چادر دے اندر سردیاں دی شدت دی وجہ تو میری ماں مینوں لویٹ کے چھوٹا جہا بچہ سا میری ماں اس چادر دے اندر مینوں لویٹ کے دور ساڈے گھر تو مسجد سی صبح دی نماز تو پہلے اذاناں دے وقت میری ماں مینوں اٹھا لینی سی چھوٹے جے معصوم بال نوں چادر وچ لویٹ کے مسجد دے دروازے تے چھوڑ کے آندی سی مسجد دے اندر میں پڑھدا ہوندا سا حفظ کردا ہوندا سا شام نوں میری والدہ مینوں واپس لے کے آندی سی کہندی سی پتر دولت دا فکر نہ کری پتر پیسیاں دا فکر نہ کری پتر مال دا فکر نہ کری پتر دنیا دا فکر نہ کری میں لوگاں دے گھراں دے برتن دھو کے تیری خدمت کراں گی لیکن تو اللہ دے دین دا تعالی علم پڑھ میں لوگاں دے گھراں دیاں صفائیاں کر کے تیری خدمت کراں گی لیکن تو نبی دیاں حدیثاں پڑھیا کر تو نمازاں پڑھیا کر تو دین پڑھیا کر ماں دی تربیت دی وجہ تو اللہ نے اتنا شان دیتا 10 سال دی عمر وچ حافظ قرآن بن گئے امام حدیث دے اتنے بڑے کہ روح زمین دی حدیث دی سب تو بڑی کتاب لکھی جہدا نام مسند احمد ابن حنبل ہے اتنی بڑی کتاب لکھی ماں دے کردار دی پچھلی باری میں امام بخاری دا واقعہ تھانوں سنایا اتنی بڑی شان ہے ماں دے کنے تربیت کی ماں نے ماں تربیت کرن اج کل دیاں ماواں صرف والدین دے شکوے سکھاؤندیاں پتر بس میں تواڈے وڈے ہون دا انتظار کرن ڈئی ساں او بس رول گئیاں جدوں دی آئیاں نا تواڈا ابا ظلم کر کر مر گیا انج کرتا ہے انج کرتا ہے انج کرتا ہے اللہ دی بندی ایک دی رب دا شکر ادا کرے کر کدی اپنے چلو اے تے گلاں سائیڈ دیاں رہ گئیاں دین سکھایا کر اپنی اولاد نو اسلام سکھایا کر تلاوت سکھایا کر اور شکر ادا کریا کر میں نبی علیہ السلام دی ایک صحابیہ دے بارے پڑھیا ہے جنہاں دا نام حضرت خنسار رضی اللہ تعالی عنہ ہے 4 پتر شہید ہو گئے 4 پتر 4 بیٹے سن تے 4 نو جہاد تے تیار کر کے ماں نے روانہ کیتا جوان بیٹے 4 شہید ہو گئے جا کے سجدہ شکر کیتا اور اپنے رب دا شکر ادا کر کے کہن لگیاں اللہ دیتے بھی تو سن تے تیری راہ تے قربان بھی کر کے ماما دا کردار ایسا ہوئے بچے جمنا صرف تہاڈی ذمہ داری نہیں روٹی پکاونا تے پکوڑے کڈنا تہاڈی ذمہ داری نہیں
کپڑے صاف کر کے او دھو کے دے دینا صرف اے تہاڈی ذمہ داری نہیں، اگرچہ تہاڈیاں ذمہ داریاں نے، تہاڈی ذمہ داری وچوں اہم ذمہ داری، بہترین ذمہ داری اولاد دی سونی تربیت بھی ہے۔ میں سمجھتا ہوں ماما خوش نصیب ماما نے جنہاں اپنی اولاد نو حافظ قرآن بنایا ہے، جنہاں اپنی اولاد نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث دا حافظ بنایا ہے۔ خوش نصیب نے او ماما، اور الحمدللہ کیا کرو، وقت نہیں کہ میں اس حوالے نال بھی ڈھیر سارے واقعات بیان کر سکتا۔ اور تیسرا درجہ ہے بطور بہن عورت دا، بطور بہن بھی عورت دا کردار اعلیٰ ہونا چاہیے۔ ڈھیر ساریاں مثالاں میرے انج ذہن دے اندر محفوظ نے اور الحمدللہ میں تیاری کر کے لکھیاں بھی نے، لیکن ایک مثال تواڈے سامنے پیش کرنا بہناں دا کردار کیسا ہونا چاہیے۔ اج دیاں بہناں تے بھراواں واسطے ذلت تے رسوائی دا ذریعہ بن گئیاں، لیکن بہناں ویکھو کیسا خوبصورت کردار ہے۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جنہاں دا نام سیدنا حضرت زرار بن ازور اسدی رضی اللہ تعالیٰ عنہ بنو اسد قبیلے تو تعلق رکھن والے نبی علیہ السلام دے جلیل القدر صحابی نے لوگو، اور اتنے پہلوان مورخین نے انہاں دے بارے لکھے ہے کہ 1000 بندیاں دی دلیری تو ود دلیری اللہ نے اس جوان نو عطا کی دی سی۔ اتنا نڈر بے باک لیڈر اللہ دے محبوب پیغمبر دا صحابی ہے، بلکہ جنگ جدوں کردے ہوندے سن اپنے جسم دے اوتے لوہے دی زرہ پہنن دی بجائے اپنی قمیض بھی اتار کے رکھ دیندے سن تے آ کے لوگاں دے سامنے جہاد کردے سن، جنگ کردے ہوندے سن، کتے قمیض آڑے نہ آ جائے، کتے کرتا آڑے نہ آ جائے، اپنی قمیض تے کرتا اتار کے میدان جہاد دے اندر جنگ کردے ہوندے سن۔ اتنے بڑے نبی پاک دے جنگجو صحابی لوگوں حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دی قیادت دے اندر جہاد کر رہے ہیں۔ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے 500 سوار دا دستہ تیار کر کے دیتا، جو دمشق دے اندر رومیاں دی فوج دا حملہ آن والا ہے، اس حملے نو تساں روکنا ہے۔ حضرت زرار بن ازور اسدی رضی اللہ تعالیٰ عنہ اس قافلے نو لے کے روانہ ہوئے۔ لوگوں جدوں سامنے والے لوگاں دی تعداد معلوم ہوئی 12,000 دے قریب رومی فوج ہے تے ادھر 500 مسلمان نے، ادھر 500 دین دے مجاہد نے۔ سارے کہنے لگے اپنے امیر زرار بن ازور اسدی نو، اے زرار ایتھے لڑائی کرنا ساڈا حق نہیں بندا، مسئلہ تو خالی بندی ہے لڑائی، ایتھے اسی 500 ہاں، اے 12,000 دے قریب فوج ہے، اسی انہاں دا مقابلہ کیویں کران گے؟ مسئلہ دا تقاضا ہے عقل مندی دا تقاضا ہے اسی واپس چلے جائیے اور جا کے ہور دستے لے کے آئیے، ہور تیاری نال آئیے تے اسی آ کے انہاں دا مقابلہ کریے۔ حضرت زرار بن ازور اسدی رضی اللہ عنہ کہنے لگے تسی مسلمان ہو تے کافر نے، تسی دلیر ہو تے بزدل نے، لہذا نس جان کے پریشان نہ ہو، میں تے لڑ کے جاواں گا، میں تے اللہ دے راستے چ اپنی جان قربان کرنی پئی کر کے جاواں گا، مسلمان نو اکیلا تے مظلوم چھڈ کے نہیں جاواں گا، میں مسلماناں دی حمایت ضرور کراں گا۔ سارے قافلے والے کہنے لگے چلو کوئی مسئلہ نہیں، تہاڈا حکم ہے تے اسی بھی لڑن واسطے تیار ہاں۔ حضرت زرار رضی اللہ تعالیٰ عنہ نے لڑائی شروع ہوئی، لوگوں جہاد شروع ہویا، لوگوں جنگ شروع ہوئی، لوگوں آپس دے اندر انہاں دی کفار نے اور مسلماناں نے جنگ شروع کر دیتی، کئی کافر مار دیتے، کئی کافراں دا کلا کما کر دیتا۔ لمبی تفصیل ہے بلکہ میں صرف اشارہ اپنے موضوع دے مطابق بیان کراں، حتیٰ کہ انہاں دا گھوڑا زمین تو تھڑکیا تے ڈگ پیا۔ حضرت زرار بن ازور اسدی بھی زمین تے گرے، رومیاں نے پکڑ لیا، گرفتار کر لیا، چند اور دوست بھی گرفتار کر لے۔ حضرت زرار دے رومی فوج گرفتار کر کے لے کے جا رہی ہے۔ انہاں گرفتار قیدیاں دے اندر حضرت عبد الرحمن ابن ابی بکر دے آزاد کردہ غلام جناب اسلم بھی نے۔ حضرت اسلم رحمہ اللہ دوڑ گئے، لوگ گئے وچوں قیدیاں وچوں چھپ کے چلے گئے۔ حضرت
خالد بن ولید کو اے خالد بن ولید زرار بن ازور نو قید کر لیا رومیاں نے لہذا اس کی مدد واسطے اپنے دستے تیار کر حضرت خالد بن ولید نے ایک بڑی فوج اپنے نال لائیے دمشق دی طرف سفر شروع کیتا لوگو ہن ذرا غور کرنا رومیاں دے نال مقابلہ ہون لگے لیکن جدوں حضرت خالد بن ولید اپنی فوج نو روانہ کرن لگے اس فوج دے اندر اچانک ایک نقاب پوش سوار اپنی سواری تے سوار ہو کے انہاں دے دستے تو اگے اگے چل رہے ہیں انہاں دی فوج تو اگے اگے چل رہے ہیں جنگ دا میدان ہے انہاں تحقیق نہیں کیتی بندہ کون ہے انہاں پوچھ گچھ نہیں کیتی بندہ کون ہے جدوں رومیاں دے نال جنگ ہون لگی لوگو جدوں رومیاں دے نال جہاد ہو رہا سی اے جڑا نقاب پوش سی سوار نقاب پوش کئی مرداں نالوں زیادہ مقابلہ کر رہے ہیں کئی مرداں نالوں زیادہ رومیاں دا مقابلہ کر کے کئی رومیاں نو قتل کر چکے کئی رومیاں نو ماردا ہویا جا رہا ہے حضرت خالد بن ولید اپنے گھوڑے تے سوار ہوئے تے اے دے قریب جا کے پوچھیا اے نقاب پوش میں تیری جوانگی تو قربان جاواں میں تیری دلیری تو قربان جاواں کتنا بہادر تے بے نڈر تے جوان ہے تو تے کیوں اپنا چہرہ چھپایا ہویا ہے دس تے صحیح کون ہے تے تیرے ورگے دلیر بندیاں نو اپنے چہرے چھپانے نہیں چاہیے بلکہ چہرے واضح کرنے چاہیے نے تاکہ لوگاں نو پتہ لگے انج دلیری نال لڑی دے انج بہادری نال لڑی دے پہلے جواب نہ دیتا جدوں بار بار حضرت خالد بن ولید نے پوچھا دس تے صحیح ہے کون ہے جواب آیا تینوں نہیں پتا خالد بن ولید میں نقاب اس وجہ تو کیتا ہوا ہے کیونکہ اللہ دے نبی نے مینوں پردے دا حکم دیتا ہے میں کوئی مرد نہیں میں تے ایک عورت ہاں میرا نام خولا بن ازور ہے میں نبی دی صحابی ہاں تے اپنے اکلوتے بھرا زرار دی بہن ہاں میں اپنے بھرا دے دفاع واسطے آئی ہوئی ہوں میں اپنے بھرا دی آزادی واسطے آئی ہوئی ہوں میں اپنے بھرا دی جان بچان واسطے آئی ہوئی ہوں یا تے میں قربان ہو جاواں گی یا میں اپنے بھرا نو کروا کے جاواں گی یا میری بھی جان اللہ دے راستے قربان ہو جائے گی یا میں اپنے بھرا نو آزاد کروا کے لے جاواں گی حضرت خالد بن ولید کہنے لگے میں اللہ دی قسم اٹھا کے کہہ رہا ہوں جے میرا یار زرار بن ازور تیرا بھرا زرار زندہ ہویا تے ضرور انہوں آزاد کروا کے جاواں گا جے شہید ہو گیا تے اللہ دی مرضی اللہ انہوں جوید اللہ انہوں زندہ و جوید کر دے وے تے اگلی گل سن جے زرار زندہ ہویا تے ضرور آزاد کرواواں گا جے شہید ہو گیا تے اج میں بھی دے راستے دے اندر او دے اس راہ دے اندر او اللہ دے راستے قربان ہو گئے میں بھی اج اللہ دے راستے قربان ہو کے جاواں گا پھر لڑائی شروع ہوئی لوگوں حضرت زرار حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے کچھ رومیاں نو گرفتار کیتا انہاں رومیاں نو پوچھیا ساڈے اندر ایسا نوجوان ایک تساں گرفتار کیتا ہوئے جدے جسم دے اوتے کرتا کوئی نہیں جدے جسم دے اوتے قمیض کوئی نہیں اس نوجوان دے بارے دسو نوجوان کیتے وے انہاں کیا ساڈے امیر نے اس نوجوان نو 100 گھوڑ سوار 100 گھوڑ سوار فوجیاں دی صورت دے اندر نگرانی دے اندر او دے ہاتھ بنوا کے او دے پیر بنوا کے ہرقل بادشاہ دی طرف روانہ کیتا ہے روم دے بادشاہ دی طرف تے اس لئی بھیجے ہے تاکہ انہوں پتہ لگے انج دے جنہاں نال ساڈا مقابلہ ہے جڑے ایک ایک بندہ 100 بندے دے مقابلے چ لڑدے حضرت خالد بن ولید رضی اللہ عنہ نے انہاں کول رستہ پوچھیا ادھر روانہ ہوئے تے اے بہن اپنے بھرا دی غم دے اندر اپنے بھرا دے دکھ دے اندر راستے چ عربی شعر پڑھدی جا رہی ہے جنہاں دا معنی ہے اے میرے اکلوتے بھائی اے میری سکی ماں دے سکے بیٹے میں تو نظر نہیں آ رہا تے میری قوم دے لوگاں بھی نظر نہیں آ رہا کاش کہ تو مینوں نظر آویں تے میں تینوں اپنے سینے نال لا کے اپنے غم تے اپنے دکھ دور کراں اپنی بے چینی تے بے سکونی دور کراں تھوڑی کو دیر گزری ہے لوگوں سامنے ایک قافلہ نظر آیا اے عورت اے سارے قافلے نالوں اگے اگے سی اس قافلے دے قریب پہنچی ہے تے کنا آواز آئی ہے اونچی اونچی ایک بندہ شعر پڑھدا جا رہا ہے کاش میرا دکھ میری بہن تک پہنچ جائے کاش میرا غم میری بہن نو پتہ لگ جائے کاش میری بہن نو پتہ لگ جائے کہ او دا بھرا زرار ہتھوں دے گرفتاری نے جنے او دے پیر بھی ظالماں نے بننے ہوئے نے کاش میری بہن نو خبر پہنچ جائے میری بہن اتنی بہادر ہے کہ اپنے بھرا نو بچان واسطے آئے گی
کنا چ آواز آئی ہے تے زوردار آواز مار کے کہنے لگی زرار پریشان نہ ہو، تیری بہن آ گئی ہے، اپنے بھرا نو بچان واسطے آ گئی ہے، تیری بہن آ گئی ہے، اپنے بھرا دی حفاظت واسطے آ گئی ہے۔ جا کے حملہ کیتا لوگو، اپنے بھرا نو چھڑوا کے اپنے سینے نال لایا۔ میں جڑا پیغام دے رہا سا، جے بہنا با کردار ہون، بہنا دلیر بن جان، بہنا بہادر بن جان، کسے ظالم دی کی جرات ہے کہ انہاں دی عزت لٹ سکے، کسے ظالم دی کی جرات ہے کہ انہاں دی عزت تے حملہ کر سکے۔ بہنا اپنے بھراواں دی عزت دا ذریعہ ہوندیاں نے، بہنا اپنے بھراواں دی غیرت دا ذریعہ ہوندیاں نے، دھیاں اپنے باپ دی پگ اونچی کرن دا ذریعہ ہوندیاں نے، دھیاں اپنی ماں دی چادر دی عزت بچان دا ذریعہ ہوندیاں نے۔ حضرت زرار بن ازور اسدی رضی اللہ تعالیٰ عنہ کفار دی فوج چوں رہا کروا کے آئیے تے حضرت زرار دی سکی بہن رہا کروا کے تے آزاد کروا کے لیا۔ حضرت زرار آزاد ہو گئے، جزاک اللہ، بیٹھو بزرگو، اللہ تعالیٰ بس بیٹھ جاؤ، جزاک اللہ۔ حضرت زرار رضی اللہ تعالیٰ عنہ آزاد کروا کے لے آندہ ہے بہن نے۔ تین گلاں میں نے تو سمجھ آئی نے اس واقعے تو۔ پہلے نمبر تے کہ جنگ دی حالت دے اندر بھی اپنا چہرہ ظاہر نہیں ہونے دیتا، اتنے دکھ دے عالم وچ بھی پردہ نہیں بھولی نبی علیہ السلام دی صحابیہ سیدہ خولہ بنت ازور اسدی رضی اللہ عنہا۔ اور دوسری گل اپنے بھرا واسطے کنج قربانی دیتی ہے کہ مرداں نالوں زیادہ دلیری اور بہادری دے نال لڑ رہی ہے۔ اور تیسری بات ہے اگر عورت اپنی حیثیت تے اپنی طاقت سمجھ لوے نا، اللہ پھر مدد تے نصرت فرما دیتا ہے، اللہ ضرور ادھی مدد فرماندا ہے۔ تین روپ میں بیان کر چکا، اگرچہ وقت ڈھیر سارا ہو گیا، انشاءاللہ چوتھا روپ ہے نا جڑا بطور بیٹی، وہ پھر انشاءاللہ کسی وقت ملیا تو ضرور انشاءاللہ اللہ دی توفیق نال بیان کرانگے۔ عورت دا شان بھی اسلام میں چالا ہے تے عورت دا کردار بھی اسلام میں چالا ہے۔ اللہ تو دعا ہے اللہ سانو بہترین کردار ادا کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور